اس بڑی ہے عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ بیان کر دینے امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرماندے نے کوئی شخص ایسا نہیں، کوئی بندہ ایسا نہیں جنہوں اللہ دو بیٹیاں عطا کر دے اور او اپنیاں بیٹیاں دے نال رہندا ہے یا بیٹیاں اونا نہ رہندیاں نے، یعنی اپنیاں بیٹیاں نو بوجھ نہیں سمجھدا، اپنیاں بیٹیاں نو اپنے تے دبا نہیں سمجھدا، جی میں پتران نال پیارے تے میں تیاں نال پیارے۔ میرے آقا فرماندے نے اونا نال اچھا سلوک کردہ ہے، نیکی کردہ ہے۔ سونے نبی نے فرمایا اے دونوں بیٹیاں اپنے ماں باپ نو جنت اندر لے جان گیاں، دونوں بیٹیاں ماں باپ نو جنت اندر لے جان گیاں۔ تے ایک پروانہ اٹھے ہے آندہ محبوب سونےاں جنوں اللہ ایک تھی دے دوے، ایک تھی دے بارے بھی دسو نا سونے محبوب جی۔ واہ سونےاں میں تیری عظمت تو قربان جاواں، واہ محبوبہ تو کیا مقام بیٹی دا بیان کیتا ہے، بیان ہی نہیں کیتا، بیان کرن دا ادا کر دیتا ہے۔ لیکن بد نصیبی ساڈی ہے، اسی طرح طرح دے پٹھے کم کرن والے، بد نصیبی ساڈی ہے، اج اسی حدیثاں پلا دیتیاں نے، آج ظلم تے زیادتی دے پہاڑی انڈیل دیتے نے۔ ایک پروانہ اٹھے ہے آندہ سونے جندے کول ایک کی بیٹی ہوئے، اللہ دے پیارے نبی جی جنہوں اللہ ایک کی بیٹی دے وے ان دے بارے کی توڑا اعلان ہے۔ میرے آقا فرماندے نے اگر کسے باپ نو کسے ماں نو اللہ نے ایک کی بیٹی دیتی ہے، ایک کی بیٹی دا باپ ہے، وہ اپنی بیٹی نال پیار تے محبتاں کردہ ہے، اپنی بیٹی نو اچھے کار اندر نکاح کر دیندہ ہے۔ میرے آقا فرماندے نے ایک کوئی بیٹی اپنے ماں باپ نو جنت اندر لے جائے گی، ایک کوئی تھی اپنے ماں باپ نو جنت اندر لے جائے گی۔ لیکن میرے دوستو اتے ظلم زیادتی ہو رہی ہے، اتے بیٹیاں نو اس وجہ تو مارے جا رہے ہیں، انہاں نو کتوں کھلاواں گے تے کتوں شادیاں کران گے، کیویں جہیز دا بندوبست کران گے۔ اور سونےاں تو قرآن نہیں پڑھیا، تینوں اللہ دی ذات یقین کیوں نہیں؟ تو ایڈا تیرا ایمان کمزور ہے۔ میرا اللہ اپنے قرآن اندر فرما رہے ہیں وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشِيَّةَ إِمْلَاقٍ نَحْنُ نَرْزُقُهُمْ وَإِيَّاكُمْ إِنَّ قَتْلَهُمْ كَانَ خِطْئًا كَبِيرًا۔ فرمایا ایمان والے ہو وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشِيَّةَ إِمْلَاقٍ، کوئی بھی ماں باپ اپنی اولاد نو اس وجہ تو قتل نہ کرے میں کتوں کھلاواں گا تے کتوں پہناواں گا، میں تے مزدوراں تے کتوں انہاں نو پڑھاواں گا، کتوں انہاں واسطے رزق دے بندوبست کراں گا، کیویں انہاں دا خرچہ اٹھاواں گا۔ اللہ فرماندے نے اولاد بھی میں رب دین والا ہاں، نحنو نرزقہم۔ او چلے او ماں باپ تیرا ایمان اینا کمزور ہے، اللہ فرماندے نے نحنو نرزقہم، اونا نو رزق عطا کرن والا تے میں رب ہاں، نحنو نرزقہم وَإِيَّاكُمْ، تانوں بھی میں رب رزق دینا وا تے تہاڈیاں اولاداں نو میں رب رزق دیاں گا، میں رب اور بندوبست کر دیاں گا، میں اللہ تواڈے رزق وچ برکتاں پا دیاں گا۔ ان قتلہم کان خطأ کبیرا۔ اللہ فرماندے نے غلطیاں نہ کرے آجے، بہت بڑا گناہ ہے، اے ظلم نہ کرے آجے میرے ویرا، انہاں بچیاں تے زیادتیاں نہیں کرنیاں، انہاں تے ظلم نہیں کرنا، اے تے مشرک سن، اے تے مشرک سن جڑے بچیاں نہ نفرتاں کر دینے۔ اور سونے ہو تسی تے نبی پاک دے امتی ہو، تہاڈا تے بڑا مقام ہے، کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون
تنہون عن المنکر، اللہ فرماندے نے تسی تے بہترین امت ہو، تہاڈا نبی بھی نبیاں دا سردار نبی ہے، امتی بھی سب تو اللہ نے سونے نبی دے او اللہ بن کے ہی حرکتاں کرنا ہے، اللہ بن کے مشرکاں والیاں عادتاں کرنا ہے، اللہ بن کے ایک بچی نو پال نہیں سکدا، تو کادا مرد ہے، تو کادا نوجوان ہے، ایک بچی نو پال نہ سکیا، او معصوم بچی نو قتل کر دیتا ہے، ہائے ہائے تے واقع پڑھ دے سا، ہائے ان تے خونی سفید ہو۔ آج امت محمدیہ اندر بھی آئے دن واقعات ثابت ہوندے نے، سونیا اے تے روزے روشن دی طرح بات آئے، اور پتروں نہ وفا نہیں جے کر دے، جنیاں وفا ماما پیاں نال تیاں کر دیاں نے، اللہ دی قسم واقعات بے شمار نے، اور تیاں اگلے گھر بھی چلے جان، انہاں دا نکاح بھی کر دے ہو، لیکن اے تیاں دے پھر بھی دل اپنے ماں پیاں والی تڑپ دے نے۔ اللہ نہ کرے اگر کسی بیٹی دا باپ بیمار ہو جائے، تجربہ کرو تیاں والے بھی بیٹھے ہو گے، اگر بیٹی سسرال دے اندر ہے، بیٹی نو خبر آ جائے تیرا بابا بیمار ہے، اللہ دی قسم پتر کول بیٹھے ہو خدمتاں نہیں جے کر دے، جڑی نمانی دور بیٹی تڑپ رہی ہے، دعاواں کر دی اللہ میرے بابے تے خیر ہوئے، اللہ میرے بابا نو صحت عطا کر دے۔ اور کئی ایسیاں بیٹیاں سسرال دے اندر ظلم برداشت کر دیاں نے، ساس دا ظلم ہے، خامد دا ظلم ہے، نند دا ظلم ہے، انہوں گلہ ہو رہیاں نے، اندے تے زیادتیاں ہو رہیاں نے، میں کئی ایسیاں بیٹیاں ویکھیاں نے اپنے سسرال ظلم برداشت پیاں کر دیاں نے، جے بابا پوچھے تے آندیاں نے ابو جی میں گھر اندر بڑی خوش ہوں، او تے اپنے بابا نو پریشان بھی نہیں کرنا چاہندی، او ظلم برداشت کر دی رہندی ہے، لیکن اپنے ماں باپ نو ٹینشن نہیں دیندی، او سونیا کنہ کو چر تیرے کل روے گی، آخر اے تے اگلے گھر چلی جانی ہے، اے تے نمانی میرے رب نے تینو مخصوص وقت واسطے توفہ دیتا ہے، بالآخر اگلے گھر چلا جانا ہے، اور مخصوص وقت واسطے یہ بیٹی تیرے واسطے وزن بن گئی ہے۔